بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم جی دوستو، ایس ٹائم موجود ہاں قلعہ نندنہ۔ پہاڑی ہے ایہہ، ضلع جہلم نوں اور ضلع چکوال نوں آپس چ جیہڑا نا جی تقسیم وی کردی اور ملاندی وی ہے۔ اس دا نقشہ ہے جی، نقشہ آڑا nature reserve, range management, range Choa سیدن شاہ۔ اور ایس ٹائم جناب عالی اسی کھڑے ہاں جی قلعہ نندنہ۔ ایہہ اس دیاں بہت ساریاں معلومات جیہڑیاں نیں اوہ تہانوں مل سکدیاں نیں قلعہ نندنہ دے حوالے نال گوگل توں سرچ کر کے وی۔ لیکن ایس ٹائم ایتھے رکن دا مقصد کہ ایہہ قلعہ نندنہ جناب عالی محمود غزنوی دے غالباً جیہڑا نا جی اوہ دور دا ہے۔ اور ایتھے اوہ پوائنٹ ہے جی جتھے البیرونی دے حوالے نال جیہڑا نا اوہ معروف ہے کہ البیرونی نے جس جگہ تے بیٹھ کے یا جتھے اپنی جگہ بنا کے، اپنی لیبارٹری بنا کے تے مختلف تجربات کیتے اور تجربات کرن دے بعد اس نے جیہڑا نا اوہ زمین دا جیہڑا ہے نا جی اوہ قطر یا مرکز جیہڑا ہے اوہ معلوم کرن دی کوشش کیتی یا معلوم کیتا اور دسیا۔ اور اس دا اوہ معلوم کیتا ہویا قطر جیہڑا ہے، زمین دا جیہڑا سی یا مرکز، اوہ ایکوریسی دے حوالے نال جدید دور دے اندر جیہڑا نا اوہ قریب ترین جیہڑا ہے اوہ منیا گیا ہے۔ سو جدوں کہ اجے سائنس نے کوئی بہت زیادہ ترقی نہیں سی کیتی اور کوئی بہت زیادہ ایسیاں چیزاں موجود نہیں سن کہ جنہاں دے نال جیہڑا نا اوہ جدید ٹیکنالوجی موجود نہیں سی، اس دے باوجود جیہڑا ہے اوہ البیرونی جیہڑا ہے اس نے زمین دے حوالے نال جیہڑیاں معلومات دتیاں، اوہ منیاں گئیاں نیں دنیا دے اُتے، پوری دنیا دے اُتے۔ اس دی ایکوریسی جیہڑی ہے، اس دی درستی جیہڑی ہے، اوہ بالکل قریب ترین جیہڑی ہے اوہ آئی ہے۔ اور ایہہ جناب عالی اُتے جان والا پوائنٹ ہے، رستہ ہے۔ تے میرے کول تے اینا شاید سفر نہ ہو سکے، میں سارا شاید اُتے تک نہ جا سکاں۔ تھلے بائیک وی کھڑی ہے، اوہ نہ ہووے کوئی اوہنوں ریڑھ کے سائیڈ تے کر لوے۔ خیر، اور پہلاں توں میں اس رستے تے آیا وی نہیں ہاں۔ ایہہ جس ٹریک تے ہن جا رہے ہاں، اس ٹریک the پہلاں توں نہیں پتہ کتھے تک رہندے، لیکن ویکھنے آں کوشش کر کے۔ اور میں دوستاں نوں قلعہ نندنہ وکھان دی جیہڑا کوشش وچ ہاں۔ اس نوں اسی گوگل تے ویکھدے رہنے آں، نیٹ تے وی کوشش کرنے آں۔ ایہہ جناب رستہ ہے غالباً جیہڑا نا اوتھے تیکر سانوں لے کے جاندا ہے۔ تے یاراں دی ہو گئی بس ایتھے تیکر ہی۔ باقی ایہہ سین ویو تے اوہ سامنے جناب ایہہ جیہڑی کوئی سفیدیاں نظر آ رہیاں نا جی، اوہ ہے قلعہ نندنہ۔ اور اوتھے ہی اوہ جیہڑی بوسیدہ ہوندی جا رہی عمارت ہے البیرونی دی لیبارٹری دی، اوہ موجود ہے۔ تے میں تہانوں بس رستہ وکھانا سی۔ اس توں اگے جے کسے دوست نے اپنا شوق پورا کرنا ہووے تے اوہ خود آ کے پورا کر سکدا جی، کیونکہ اگے ہن سفر وی ہے میرا مزید اجے، اور سورج دی جیہڑی تپش اوہ وی ودھدی جا رہی ہے۔ سو میں ایتھے اجازت چاہواں گا۔ جی بالکل۔